يا سنوات نوح ربي دي مراج والي رات دا عرشات نغمے گائے ملائکان عرش سجائے لے سات فلک تے بارہ طبق نے جگ نو آپ سنایا نارا یا علی نارا یا علی یا عرش تے شاہ بڑ شانا قرآن کریم گوا ہے گیا عرش تے کیونکہ شیعہ جو ہے نا اس پر دلیل جو ہمارا کیا وچو پر دے ذات چلی دے آئے لہج خاص علی بچو نظر آیا دستا قرآن کریم حضری بچو پردے ذات چلیدے آئے لہجے خاص علی
سر پاکستان